الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ربیع الاول شریف دا ماہ مکرم اور آپ احباب نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملا شریف حضور دی والدین نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معجزات سرکار دے خصائص حضور دے خصائل حضور دے شمائل نبی کریم علیہ السلام دی صورت اور سیرت دا ذکر سماعت فرمایا پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت کیتا کہ نبی کریم علیہ السلام نو اما حلیمہ پال کے تو مکہ المکرمہ واپس لے آئے نبی کریم علیہ السلام دی سیرت طیبہ دا ہر پہلو اور ہر گوشہ نبی پاک دی امت واسطے اور ساری انسانیت بلکہ ساری مخلوقات واسطے اسوہ حسنہ ہے رسول کریم علیہ السلام دی سیرت طیبہ دے ایک ایک گوشہ نو صاحبان علم و حکمت نے سنبھال کے رکھیا کتابی صورت ساڑے کل موجود ہے کائنات دا کتنا بھی عظیم انسان ہوئے کوئی سیاستدان ہوئے وزیر اعظم ہوئے کوئی کتنے بھی مرتبے تے پہنچ جاوے تو وہ جدو عظمت تے پہنچ جاوے تو دی عظمت تو بعد وہ دی زندگی تے تبصرہ کیتا جاندہ ہے مگر نبی کریم علیہ السلام دی ولادت طیبہ تو پہلے دے واقعات بھی موجود نے حضور دی ولادت حضور دے والدین حضور دے ابا و اجداد نبی پاک دی امی تو لے کے آدم علیہ السلام تک جدے وچ نے نبی دا نور رہا انہاں سب دا تذکرہ کتابہ چ موجود ہے نبی پاک دی بچپن حضور دی جوانی حضور علیہ السلام دا مکہ اور مدینہ حضور دی عمر مبارک نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں کتاباں حضور دے غلام حضور دیاں باندیاں نبی پاک دیاں بیویاں حضور دی اولاد پاک حضور دے اہل بیت اطہار نبی پاک نے کتھے کتھے سفر فرمائے کیڑیاں اونٹنیاں تے سفر کیتا الغرض کے حضور نے جڑے دراز گوش یعنی گدے تے سواری کیتی اس دراز گوش دا تذکرہ بھی کتابہ دے اندر اتنی تفصیل نال موجود ہے حضور دیاں تلواراں حضور دے نیزے
ایک ایک چیز نو علیحدہ علیحدہ سیرت دی کتاباں چ باب بند کے بیان کیتا گیا، حتیٰ کہ اتنی تفصیل نہ نبی پاک دی سیرت نو بیان کیتا گیا کہ صوفیاء بزرگ اور فقہا محققین فرماتے ہیں کہ نبی پاک دی داڑھی مبارک دے اندر تقریباً 20 وال چٹے سن، یعنی اس بریک بینی نہ نبی پاک دی سیرت مبارکہ نو اکٹھا کیتا گیا، جنہوں جو حضور علیہ السلام دی سیرت دا حصہ ملیا انہیں نبی پاک دی سیرت دے حصے نو ضرور محفوظ کر لیا۔ تو کتابہ دے اندر بڑی تفصیل نہ نبی کریم علیہ السلام دی سیرت دا ایک پہلو موجود ہے۔ میرا دل کردہ سی کہ میں نوجوان طبقے نو حضور دی سیرت دے پہلو بھی سناواں جڑے عمومی طور پہ بیان نہیں کیتے جاندے، تاکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ہر رنگ نوجوان طبقے وچ انہوں نے پتہ ہوئے کہ حضور نے بچپن کیویں گزاریا، جوانی کیویں گزاری، شادیاں کیویں فرمائیاں، نبی کریم علیہ السلام نے مکی میں زندگی کیویں گزاری، مدنی زندگی کیویں گزاری۔ تو میں اس حوالے نال اج دے خطبہ جمعۃ المبارک چند گزارشات اس تو اگے پیش کرنی ہیں کہ اما حلیمہ حضور نو گھر چھوڑ گئیاں۔ نبی کریم علیہ السلام اپنی امی جان حضرت سیدہ امینہ کائنات حضرت آمینہ پاک دی گودی وچ آ گئے۔ تقریباً 4.5 سال اما حلیمہ دے گھر نبی کریم رہے، اور 4.5 سال تو لے کے تو 6 سال یعنی 1.5 سال نبی کریم علیہ السلام نے اپنی امی سیدہ آمینہ پاک دی گودی وچ گزاریا۔ اس 1.5 سال دے واقعات آئیے میں آپ احباب دے گوش گزار کراں چند۔ نبی کریم علیہ السلام نے چونکہ دادا جی پال رہے، ماں محبتاں تے شفقتاں نال پال رہی، باپ دی شفقت چلی گئی، باپ دا سایہ تو میسر نہ آ سکیا، مگر اللہ کریم نے فرمایا الم یجدک یتیما فآوا، فرمایا محبوب کیا ایسا تو ہمیں یتیم پایا تے پھر سہارا نہیں دیتا۔ ہن او اللہ کریم نے ظاہری سہارے اپنے محبوب نو کیڑے عطا فرمائے یتیمی دی حالت دے اندر۔ نبی کریم علیہ السلام دے دادا جان حضور نو پال رہے، شفقتہ فرما رہے۔ نبی کریم دی عمر 6 سال ہوئی تے ایک دن حضور بارو گھر تشریف لے آئے۔ محققین فرماتے ہیں کہ نبی پاک نے اپنی امی نو تلاش کیتا کہ امی کتھے نے، تو سغور کیتا ہوئے کہ بچہ بارو گھر آوے نا تے باپ بھی بیٹھا ہوئے، دادا دادی بیٹھے ہوئے، پھپھو چاچے سارے بیٹھے ہوئے، ماں نظری نہ آوے تے بچہ بے چین ہو جاتا ہے، کیونکہ بچہ بارو گھر آوے تے ماں نو پہلے پکار دے تے بچہ پہلی آواز دے دے ماما، ماں جیڑی نکر چوگے انہوں پتہ لگ جاندہ ہے کہ میرا بیٹا آگے، میرا بچہ آگے، ماں دوڑ کے لپکے کی پھبن، باپ تے پہلے کوئی نہیں تھے، میری ماں کتھے گئی۔ اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ نکر چ بیٹھ کے اندھیرے چ رو رہی ہے۔ سرکار دو عالم دوڑ کے اس کمرے چ گئے تے ویکھیا ماں کونے چ بیٹھ کے نہ تے اندھیرے چ رو رہی، گوڈیاں تے سر رکھیا، سیدہ آمینہ زارو کی تار رو رہیاں۔ 6 سال دی عمر پر بچپن رسول دیکھو کہ میرے نبی نے اپنے بازو ماں دے گلے چ پالے، اپنے لب ماں دے لباں تے رکھے، اتھرو ماں دے حضور دے چہرے تے ڈگ دے۔ میں کیڑی منظر کشی کراں کہ رسول کریم دے آنسو ہن ماں دے چہرے تے، ماں دے آنسو پتر دے چہرے تے ڈگ دے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے بس اس ویلے رو کے انہیں پوچھا امی کیوں پہ روندی ہو؟ روندے بندے نو کو چپ کراوے نا تو وہ ہور روندے کیوں؟ انہوں لگتا میں نو کو تسلی دین والا آگے ہے۔ سیدہ آمینہ زارو کی تار رو پہیاں، فرمایا امی کیوں روندے ہو؟ دادا جی نے کچھ آکھے، چاچو نے کچھ آکھے، میری گل دا کچھ دکھے، آکھیا نہیں سونے میں نو کوئی غم نہیں، امی کیوں رو رہے ہو؟ سیدہ آمینہ پاک نو اس ویلے انتہائی رونا آ رہا تے رو کے فرما لگی آج میں نو تیرے باپ عبداللہ دی یاد آئی ہے، آج میں نو خیال آ رہا کہ کاش آج عبداللہ زندہ ہو دے، سونیا تیرا بچپن بیخ دے، پر دنیا تو ٹر گئے، پر میرا دل کردہ میں تینوں عبداللہ دی قبر تے مدینے لے جاواں، اتھے کھڑا کر کے آکھنا عبداللہ تو تے میں نو کلیا چھڑ کے آگے ہوں، پر آویخ میں تیرے گلشن چکٹا سونا پھول محمد لے کے آئی ہاں، میرا دل کردہ میں تینوں باپ دی قبر تے لے جاواں۔ نبی کریم اپنی ماں دی گودی چ اترے تھے، جا کے دادا جی دی گودی چ بیٹھ گئے، تھوڑی دیر اپنے دادا جان دی داڑھی مبارک میں کھیل کے نہ تے حضور نے پوچھا دادا جی کدے کچھ منگیا تے نہیں؟ تے دادا ہوئے جی دی کل کائنات ہی کملی والا ہے، دادے نے پھڑ کے سینے لایا، متھا چمیا تے آکھیا سونیا کدے مانگ کے ویکھ تے صحیح میں 2 جہاں تیری زلف دے کنڈل تو وار دے ہوں۔ آکھیا دادا جی جی اجازت ہوئے تے میں اپنی امی نال نانکیوں ہوا ہاں،
نبی کریم دا بچپن 6 سال مگر حضور دے دل انور دی نرمی دیکھو کہ خیال آیا کہ میری امی اداس ہے پریشان ہیں تے نانکے ہو کے آمن گیا پیکے جامن گیا تے میرے امی دا ذہن بدلے گا سوچ بدلے گی دکھ کم ہو جائے گا حضور نے فرمایا دادا جی میری امی اداس نے تے اجازت ہوئے تے امی میں نانکیوں ہوا ہوں دادا جی نے جلدی جلدی قافلے دا انتظام کیتا رسول کریم علیہ السلام دی امی جان نو تیار کیتا حضور نو تیار کیتا اس قافلے دے اندر ایک عورت ہے جدا نام ہے برکت بی بی حبشن عورت ہے رنگ کالا ہے کنیت ام ایمن ہے برکت نام دی عورت ہے جی کنیت ام ایمن ہے تاریخ دی کتاباں سیرت دی کتاباں بڑی معروف عورت ہے او کالے رنگ دی عورت ہے جڑی آندی ہے تے کملی والے اٹھ کے کھلو کے فرماندے ہیں امی بعد امی میری امی دے بعد میری ماں آ گئی ہے کالے رنگ دی عورت پر حضور نے اس کالی ماں دا پتر ہون تے فخر رہا کسی صحابی نے دوسرے صحابی نے گرما گرمی چکیا چپ کر کالی ماں دے پترا میرے نبی نے تڑپ کے فرمایا خبردار کوئی کسی دی ماں نو کالا نہ آکھے نہیں تے میں محمد وال ویکھ لو میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں تے ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں اس ماں دا پتر ہوں تے میرے نبی نو فخر رہا جنہیں حضور نو بچپن تو پالے آیا ام ایمن حضرت عبدالمطلب نے حضور دے دادا جی نے اپنے پترے دی خدمت واسطے نال بھیجی ہن نوجوانوں قافلہ مکہ المکرمات تو رہا تے مدینے وال جا رہا کیسا منظر ہوئے گا کہ 350 کلومیٹر 450 کلومیٹر دا سفر نبی پاک نے بچپن چ اپنی امی دے نال قافلے دی شکل چ مکے تو مدینے تک دا طے کیتا حضور اپنے نانکے آئے اپنے والد گرامی دی قبر تے اپنی امی دے نال حاضری دیتی اس ویلے سیدہ آمینہ پاک دے دل تے کی بیتی جنیاں 6 سال دے بعد اپنے خامن دی قبر تے آئیاں جنہیں صرف شادی تو 3 مہینے اپنے خامن دے نال گزارے نوجوانوں حضور نے اپنے والد گرامی دی قبر انور تے حاضری دیتی 1.5 مہینہ حضور اپنی امی دے نال بنو نجار محلے یہ اوہی محلہ ہے جتھے نبی پاک ہجرت تو بعد حضرت ابو ایوب انصاری دے گھر آئے یہ اوہی بنو نجار محلہ جتھے بچپن 1.5 مہینہ میرے نبی نے اپنی امی نال گزاریا جدو ہجرت کر کے نبی کریم مدینے آئے نا تے صحابہ نو کٹھیا کر کے جگہ تو حضور دا گزر ہویا تے نبی پاک اداس ہو گئے عرض کی تھی یا رسول اللہ کی وجہ میرے کریم نے اشارہ کر کے فرمایا میں اپنی امی نہ بچپن چ مدینے جدو آیا سا تے ایتھے ایک پانی دا تالاب ہوندا سی جتھے میں تیردا سا حضور نے اشارہ کر کے فرمایا ایتھے ایک گھر سی تو ایک چھوٹی جی بچی سی جیڑی میری ہم عمر سی اودے نال میں کھیلدا سا یعنی وہ 1.5 مہینہ میرے نبی نو ساری زندگی یاد رہا جڑا ماں نال مدینے گزاریا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امی دے نان کے رہے سیدہ آمینہ اپنے پیکے رہیاں ہن قافلہ پلٹ کے مکے ول جا رہے نبی کریم اپنی ماں دی گودی چ اونٹنی تے بیٹھ کے تے سفر فرما رہے اچانک رستے چ سیدہ آمینہ پاک نو بڑا شدید بخار آ گیا اتنا شدید بخار کہ آپ نے بخار دی حالت جو غشی دے دورے آ رہے بے ہوش ہو رہی ہیں بار بار قافلہ رک گیا سیدہ آمینہ پاک اتنی طبیعت ناساز ہوگی کہ نبی پاک دی گود وچ ماں دا سر ام ایمن قریب کھلو کے رو رہی ہیں نبی پاک دے اتھرو ماں دے چہرے تے پٹک دے بچہ بے چین ہو جاتا ہے جدو ماں دی حالت ہوئے باپ دا سایہ نہ ہوئے مکہ بھی دور مدینہ بھی دور مقام ابوا دی پہاڑی ہے علماء فرماتے ہیں کہ نبی پاک رو رہے تھے اپنی ماں دے چہرے تے اتھرو ڈگ دے سیرت نگاراں لکھا کہ اس ویلے نبی کریم دی امی دا آخری ویلا آ گیا ادھر موت دے فرشتے بھی آ گئے ادھر سید عالم رو رہے اپنی ماں دی زلفاں چ ہاتھ پھیر کے رو رو کے فرماتے ہیں ابو بھی چلے گئے امی اکھاں کھولو نوجوانوں سیرت نگار لکھ دینا نبی کریم دی امی نے اچانک اکھاں کھول لیاں ادھر موت دے فرشتے آگے سید آمینہ پاک نو آخری ہچکیاں ہونے لگے پئیاں نبی کریم دی امی نے آخری ویلے کملی والنو سینے دے نال لگایا فرما دیا سونے آیا جایا آخری ویلے میں تینو سینے لاؤ لواں رو کے فرمان لگیاں میں سونے آجا جاتی وری ماں کلو لوری لے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں ہونے تینو شیمہ بھی لوریاں دینیاں ہونے تینو لوریاں میں امن بھی دے گی آجا جاتی وری ماں کلو لوری لے سیدہ آمینہ پاک نے آخری ویلے گودی جچ گیا آسمان دے حورا دے پریشتیاں دیا چیخہ نکل گئیاں جدو یا آخری
ہچکی آئی نبی دی ماں نے کملی والا چکے ایمن دی گودی چ رکھ دیتا فرما دیا نہیں ایمن میں تر چلی یہ باپ کوئی نہیں اجمانی تر چلی جنہ دیا ماما بچپن ٹر جاندیاں نے اور لالا نکرا چ بہ کے روندیاں نے وہ پتر دیوانہ نہ لگ کے روندے نے میں فرمان لگیاں میں تر چلی تیرا محمد دیوانہ نہ لگ کے روے نا یہ نکرا چ بہ کے روے نا یہ رویا میری قبر سے روح تڑپ جائے گی انہوں ماما والا پیار بھی دینا انہوں پیواں والا پیار بھی دینا جا کے دادے دی گود چ رکھ دے ہوئی سیدہ آمینہ نے آخری ہچکی لئی سیرت نگار فرمت نے آسمان بل ویکھے عربی دے دو شعر پڑھے انہاں جا فرماتیاں دنیا والیوں ہر نوی چیز نے پرانے ہو جانا ہے جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے ہر چیز نے فنا ہو جانا ہے آمینہ مر کے بھی زندہ رہ جانا ہے ایمن کملی والے نو چم کے کہن لگی آمینہ جیڑا مر جے زندہ نہیں رہتا تو کیویں زندہ رہے گی سیدہ آمینہ کملی والا پھڑ کے پھر سینے لا لیا فرما دیا بولی تو تہرا فرما دیا میں پاک پتر جم کے چلیاں جدوں تک یہ دا میلاد ہوندا رہے گا میں آمینہ جوندی رواں زندہ رہا گی جب تک یہ میلاد ہوئے گا لوگ یہ میلاد پڑھیا کرنگے اس ویلے آمینہ دے ذکر کریا کرنگے نوجوانوں کامیاب بات ہے سیدہ آمینہ پاک دی جڑے ویلے روح نے برباد کیتا حضرت سیدہ زہرا آمینہ دنیا تو پردہ کر گئی پتہ نہیں اس ویلے کملی والے ماں لپٹ کے کیویں روئے ہونگے آسمان دے فرشتے بھی رونے لگے پہ پورا بھی رونے لگے پہیاں نوجوانوں سید عالم دی قبر بنا رہے نکے نکے پتھر چکے میرے نبی نے کلیوں دی قبر بنائی امن فرما دیا نے جدو میں کملی والے نہیں ہونی تے بٹھاؤں کے مکے بل جا رہی کہہ دیا میرا کلیجہ پھٹ گیا کملی والا ہونی تے بیٹھے مڑ مڑ اپنی ماں دی قبر بل بے خدائے نوجوانوں کرنا سارے میں اور دعا کرے کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے آر پہ کھڑی فرما دینے پاؤ پرے سر نگا ہووے پیر مرن کنڈ سالی یہ ماں باج محمد بساؤ کون کرے رکھوالی بھائی ماں باج محمد بساؤ کون کرے رکھوالی رسول سنو تے دیکھو کہ نبی پاک نے بچپن تو کیویں اوکھا زمانہ تے وقت تے زندگی گزاری اللہ جنہاں نو اپنی رحمت شفقت دے سائے تلے پال دینا انہاں نے بچپن تو مشقت دیاں زندگیاں دے دے تاکہ مضبوط ہو جاؤں ادھے تے بحث کرنا تے ایک علیحدہ وقت درکار ہے نبی پاک اپنی امی نو دفن کر کے مقام ابوات قبر بنا کے آگے
اج بھی کدے دیکھا جنہاں نے زیارت کی تھی انہوں نے پتا کہ مقام ابوا تے سید آمنہ پاک دی قبر انبر دی زیارت کرن دور دراز دا سفر کر کے لوگ جاندے ہیں اتھے جا کے سید آمنہ پاک دی بارگاہ چرزہ کر دینے کہ جدو قیامت دا دن آوے نا تے تواڈا پتر جدو مقام شفاعت تے بیٹھے سیدہ آمنہ پاک ساڈی بھی سفارش کرے آ جائے سفارش کرے حضور دی بارگاہ چ اس ویلے جدو کملی والے مقام محمود تے بیٹھے نبی پاک نے مکے آئے ہن تسی ذرا اس زمانے دا تصور کر کے دیکھو کہ باپ بھی کوئی نہیں باپ ہو جڑا زمانے دا شہزادہ باپ تے دادا دادا او جدے 10 بیٹے تے جوان پتر دنیا تو ٹر جاوے عبداللہ انہوں اللہ پتر دے وے تے دادا جی بڑے شوق نہ پال دے من تے پتہ لگے کہ بہو بھی چلی گئی تے دوران سفر چلی گئی پتر بھی پردیس آج فوت ہو گیا تے بہو بھی پردیس آج فوت ہو گئی خبر مکے آئی کوہرام مچ گیا نبی کریم علیہ السلام دے دادا جان چکے عرب دے سردار سن سارا دن قبیلیاں دے ملکان دے سردار ملن آتے نے میٹنگز ہوں دیاں نے میٹنگ کے تھے ہوں دیئے کعبے دے ویڑے ویچ حضور دے دادا جی واسطے او حتیم کعبہ دے اندر ایک مسند لگائی جان دیئے جتھے حضور دے دادا جی تشریف رکھ دینے اتھے کوئی عرب دا سردار بھی نہیں بیٹھ سکتا وہ نبی پاک اپنے دادا جان دی پرورش آگے علم یجد کا یتیمن فآوا ہم دادا جان پال رہے 6 سال تو لے کے 8 سال تک 2 سال نبی پاک نے اپنے دادا جان دی پرورش گزارے توجہ ہے جی سارے آدھے میرے وقت میں تو انہوں اہم واقعات سنانے لے بھائی نبی کریم نے 2 سال اپنے دادا جان دی گود وچ گزارے دادا جان جدوں کعبے چ جاندے نا صبح تو حضور علیہ السلام نے اپنے نال لے جاندے حضور دے دادا جی نو انہاں دی جوانی دے اندر کئی عیسائیاں پادریاں نے دسیا سی کہ تواڈی نسل چ ایک نبی پیدا ہوئے گا بعد پادریاں نے دسیا سی کہ جدو 2 عبد مناف کٹھے ہون گے نا تے ادو تواڈے گھر وچ نبوت بھی آوے گی تے بادشاہت بھی آوے گی ایک قیافہ شناس نے ہاتھ دی لکیراں وے کہ حضرت عبد المطلب نے فرمایا سی کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہت ہے تے ایک ہاتھ وچ نبوت ہے آپ نے پوچھا کہ بادشاہت نبوت کیویں کٹھی ہوئے گی تو انہیں آکھیا کہ جدو 2 عبد مناف ملن گے یہ 2 عبد مناف کدو ملے حضور دے دادا جی دے پردادا جی دا نام عبد مناف سی دادا جی دے پردادے دا نام عبد مناف سی تے نبی کریم علیہ السلام دے نانا جی دے ابو دا نام عبد مناف سی جدو یہ 2 خاندان ملے تو 2 مناف مل گئے پھر کملی والے پیدا ہوئے تو بادشاہت بھی آ گئی تو نبوت بھی آ گئی گرامی قدر حضرات حضرت عبد المطلب نے پتا سی کہ میرا پتر نبی ہے ایک پادری آپ دا بچپن دا یار سی تے او کدے کدے زیارت کرن حضرت عبد المطلب کو لاندا سی او کہندا سی کہ آ جڑا تیرا پتر ہے نا ایک وچوں نشانیاں پائیاں جاندیاں نے جڑیاں آخری نبی دیاں نشانیاں ساڈیاں کتاباں چ لکھیاں نے حضرت عبد المطلب حضور نے بڑے چاہ نال بڑی محبت نال تے بڑی حفاظت نال پالے سن کیونکہ پادری کہندے سن کہ یہودیوں تو بچا کے رکھنا یہودی دے دشمن ہون گے نبی کریم علیہ السلام دے دادا جان 8 سال دی حضور دی عمر ہوئی نا تے دادے دے جان دا ویلا بھی آ گیا ہن نبی کریم علیہ السلام دے دادا جی آخری ویلا آیا نا تے نبی کریم نو سینے نال لگایا گرامی قدر حضرات کائنات چینج دا دادا کوئی نہیں تے کائنات چینج دا پوترہ کوئی نہیں نبی کریم دے دادا جی نے آخری ویلے اپنی ساری اولاد نو کٹھا کیتا حضور دی پھپھو صفیہ عاتقہ پھپھیاں چچے تائے حارث ابو طالب ابو لہب سارے چاچے تائے کٹھے عباس امیر حمزہ سرکار سارے کٹھے کر کے تے آپ نے آخری وصیت کی تھی میرے محمد دا خیال رکھا جائے اللہ اولاد تے دوسرے پتران بھی ہے سی بیٹیاں بھی ہے پر وصیت نبی پاک دے متعلق کر کے گئے میرے اس پوترے دا خیال رکھا جائے نبی پاک دے دادا جی دنیا تو گئے تے جنازہ جدو مکے چٹھیا پورے عرب دے امارا رؤسا سردارانے عرب کٹھے ہوئے حضرت عبد المطلب دے جنازے دے اندر سیرت دیا کتابت لکھا جنازہ پیچھے پیچھے سی پر 4 پائی دے اگے اگے چھوٹا جا کہ بچہ جا رہا جے دا نام محمد سی تے کملی والے زارو کتار دادے دے جنازے دے اگے اگے ٹر دے جا رہے
کدے رو کے دادے دی جنازے وال ویکھدے نے تے کدے آسمان وال میرے آقا ویکھدے نے 8 سال دا جو بچپن رسول جنازہ پیچھے وے نبی پاک جنازے دے اگے اگے کلے جا دادے دے جنازے دی قیادت کردے جا رہے ہیں ہن گرامی قدر حضرات جدو دادا جی دنیا تو ٹر گئے اگلا مرحلہ پیش آ گیا کہ ہن دادا بھی چلے گئے ماں بھی چلی گئی باپ بھی کوئی نہیں محمد نو کون پالے بے سایہ کر دیا اس سایہ دار کو اللہ دی قدرتی دلیل ایسی محبوبہ کوئی این آکھے کہ محمد نو میں پالے آئے تیرے سر تے کسے دا احسان نہ ہوئے مت کوئی کہے کہ محمد یتیم ہوگے معاذ اللہ تے میں پالیا میں نہ ہوندہ تے کون پالدا اللہ نے آکھا سونیا میں تیرے سر تے کسے دا احسان نہیں رہن دینا تیرے سر تے کوئی سایہ نہیں رہن دینا تیرے سر تے میرا سایہ رہے گا میں 2 جہاں تے تیرے سایہ کر دے گا 2 جگ تیرے سایہ تھلے پلن گے نبی کریم دے دادا جان تو بعد چاچے چائے پھپھیاں سارے عزیز و اقربا بیٹھ گئے فیصلہ ہونا کہ محمد نو کون پالے گا سارے تو پہلے امیر حمزہ چاچا اٹھ کے کھلو گئے سید شہداء نبی پاک دے لاڈلے چاچا جان حضرت امیر حمزہ سرکار دی چکے امی تے حضرت عبداللہ دی امی حضرت عبداللہ دی بی بی یعنی نبی پاک دی امی جانے ایک چکے آپس چاچے تائے دی بہنہ بھی سن امیر حمزہ دی امی تے حضور دی امی آپس بہنہ بھی سن چاچے تائے دیا بیٹیاں سن کزن سن اس واسطے حضرت امیر حمزہ چاچے بھی نے سکے ایک خالہ زاد بھائی بھی نے اور بڑے رشتے نے پھر کدے عرض کرانگا کہ رضائی بھائی بھی لگ دینے کہ سویبہ دا دودھ حضور نے بھی پیتا ہے تے سویبہ دا دودھ حضرت امیر حمزہ بھی پیتا ہے اس حوالے نال امیر حمزہ حضور دے رضائی بھائی بھی لگ دے سکے چاچا بھی نے خالہ دے بیٹے بھی نے بڑے رشتے سن سب تو پہلے اٹھ کے کھلو گے فرمایا میرے رشتے بھی بہت ہیں پیار بھی بہت ہے میں پالا گا حضرت ابو طالب اٹھ کے کھلو گے فرمایا نہیں میں پالا گا حضرت عباس رضی اللہ تعالیٰ نے حضور دے چاچا جان اٹھ کے کھلو گے فرمایا میں پالا گا چاروں ناچار ابو لہب بھی اٹھ کے کھلو گیا تے کہنے لگا نہیں میرا بھی بتیجہ میں پالا گا پھپھو صفیہ اٹھ کے کھلو گیا فرمایا پہلے دن تو لے کے اج تک میں ہی پالے آئے تو میں پالا گی میں پھپھو لگنی ہیں حضرت عاتقہ پھپھو اٹھ کے کھلو گیا فرما لگی منو دے دو میں پالا گی یعنی سارے دا دل کر دے محمد میرے بیڑے ٹر جاون سونا ہی بڑے سارے اداواں ہی بڑیاں پیاریاں نبی پاک دیا سب دا دل کرے منو دے دو آخر فیصلہ کیتا گیا کہ جنہوں محمد آپ پسند فرمامن ہوئی پالے گا ان ساری نگاہ روح مصطفیٰ دے لگ گئیاں کر دے حضور علیہ السلام وال سارے دیکھ لے میرے آقا اپنی جگہ تو اپنی مسند تو اٹھے ٹرے ان سارے دا دل کرے میرے والا جاون پر نبی پاک ٹرے ٹرے جا کے مولا علی دے ابو جان حضرت ابو طالب دی گود وچ جا کے بیٹھ گئے فیصلہ ہو گیا کہ ابو طالب پالن گے حضرت ابو طالب نبی کریم نے اٹھا کے اپنے گھر لے آئے ہن اگلی داستان سنو نبی کریم دے چاچا ابو طالب اور انہ دی بیوی مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ اولاد دے ساڑی اپنی بڑی سی گھر چو غربت سی ظاہری طور تے تو حضرت فاطمہ بنت اسد فرماتی ہیں کہ جو حضور بھی آگے نا میں نے خیال آیا کہ ساڑھے گھر کھانا تے ایک فرد دا پک دے تے اسی میاں بیوی تے سارے بچے کٹھے بیٹھ کے کھانے ہاں کسی نو ایک لکمہ مل دے کسی نو 2 کسی نو 3 پیٹ کسی دا بھی نہیں بھردا تے حضور بھی آگے ان کی بن سے پر فرما دیا جدو میں پہلی مرتبہ کھانا بنا کے اتنا ہی رکھے آگے تے حضور وچ شامل ہو گئے فرما دیا سارے پیٹ بھر کے کھا کے اٹھ گئے تے میں دیکھیا تے جے روٹیاں بھی ہوئے تے بوٹیاں بھی ہوئے فرما دیا میں سمجھ گئی کہ محمد دے آمد دی برکت ہو گئی ہن گرامی قدر حضرات وہ ساریاں برکتاں حضرت ابو طالب تے حضرت فاطمہ بنت اسد دے گھر آ گئیاں ہن نبی پاک دی چاچی حضرت فاطمہ بنت اسد میرے نبی نو پال رہیاں اے اوہی چاچی ہے جڑی دنیا تو پردہ کیتا تے میرے نبی قبر چ اتر گئے مولا علی روندے آ کے عرض کیتی کملی والیا میری امی ٹر گئی حضور نے رو کے فرمایا تیری نہیں محمد دی مانگ گئی ہے میرے نبی قبر چترے اپنی قمیض مبارک اپنی چادر مبارک کفن واسطے عطا کی تھی تے قبر چتر کے میرے نبی قبر دے وچ لیٹ کے آکھیا یا اللہ تینوں سارے نبیاں دا وسیلہ دے کے میں محمد عرض کرنا میری ماں دی قبر نو کشادہ کر دے
حضرت فاطمہ بنت اسد ہن چاچی پال رہی. گرامی قدر حضرات نبی پاک دے آمد دیاں برکتاں اس گھر وچ ہو گئیاں. اتنی برکت ہو گئی کہ حضور علیہ السلام دا چکے چاچے نال پیار بڑا سی. اج بھی چاچے بھتیجے نال بھتیجے چاچے نال پیار کر دے. حضور اپنے چاچا ابو طالب نال لیٹ دے سن. ایک لمحہ بھی چاچا اپنے بھتیجے نو اپنے تو جدا نہیں کر دے. رات میں نبی کریم نے اپنے چاچے دے نال لٹنا پر کتابہ چ لکھے کہ حضرت ابو طالب کہندے نے کہ گرمی دا موسم ہونا نبی کریم نے میرے نال لیٹ جانا مگر نبی کریم علیہ السلام نے اپنی پشت انور میرے ول کر لینی. حضرت ابو طالب نے بڑا کہنا کہ بھتیجے محمد میرے ول بک کر لو. اکھنا نہیں چاچو جی میں ٹھیک ہاں. گرمی آئی تھی حضرت ابو طالب نے ایک دن عرض کی کہ سونا قمیص مبارک اتار لو. لوگ اتار لیندے نے گرمی بڑی ہے. نبی پاک نے اتنی با حیا سنا نبی کریم کہ اما حلیمہ فرما دیا نے کملی والے جدو میرے گھر سنا بالکل جدو بچپن سی تے حضور نے کدی بھی پیشاب نہیں سی کیتا کپڑے بستر تے پیشاب نہیں سن کر دے. فرما دیا مخصوص وقت سی حضور دے کھاون دا پیون دا پیشاب مبارک دا. فرما دیا جدو وقت ہوندا سی تے مینوں آپ ہی پتہ لگ جاندا سی. کبھی بستر تے پیشاب نہیں. حیادار رسول. حضرت ابو طالب فرماتے نے میں بڑی ضد کی تھی کہ قمیص اتار لو آج گرمی بڑی شدید ہے پر نہیں. آپ فرماتے نے جدو زیادہ ضد کی تھی کہ حضور نے ادبن ارشاد فرمایا چاچا جی پھر انج کرو کہ تسی رخ دوسرے پاسے کرو. چاچا جی کہتے ہیں میں اپنا رخ دوسری طرف کر لیا. نبی پاک اپنی قمیص مبارک اتاری تھی. آپ فرماتے نے جڑے خوشبوؤں دے ہلے اٹھے پر آپ نے شرطیں رکھی کہ میرے تے تواڈے درمیان کوئی سرانہ ہوئے گا. نبی پاک نے اپنے تے چاچے دے وجود دے درمیان سرانہ رکھ لیا. اتنے حیادار سے نبی کریم بچپن تو اما عائشہ صدیقہ فرما دیا نے کہ نبی پاک جو اتنی حیا سی تے اتنی کماری بچی چ بھی حیا نہیں ہوندی. یعنی کماری بچی دی حیا بڑی مشہور ہے. پر اما عائشہ صدیقہ فرما دیا نے بیوی ہو کے فرما رہی ہیں کہ آپ فرما دیا نے نبی پاک چ کماری بچی نالوں بھی زیادہ حیا سی. ان حضرت ابو طالب دا دروازہ کھڑکیا. پوچھے کون؟ آکھیا مکے دے سردار آئے. فرما کدھر آئے ہو؟ کہنے لگے ابو طالب تو انہوں پتہ بارش نہیں ہو رہی تھے مکے چ قحط پہ گیا. لوگ بھکھنا مر رہے جانور مر رہے نے تے اسی تواڈے دروازے تے آیا. آپ نے فرمایا میرے کول کیوں آئے ہو؟ ہن سنو تے لذت لو. مکے دے لوگ آکھیا ابو طالب اپنے بتیجے محمد نو کہہ بارش دے دعا کر دے. اج میں بھی نہیں آکھیا سبحان اللہ کہو تے گل دے تسی بھی ایڈے پکے ہو تساں بھی نہیں آکھی. اچھا بولو سبحان اللہ. اپنے بتیجے محمد نو کہہ بارش دی دعا کر دے. ہن اگلا لفظ جملہ سنو. نبی پاک دی عمر مبارک 8 سال ہے. 9 سال لگا لو 10 سال دی لگا لو. حضرت ابو طالب حضور نو لے کے کعبے وچ آ گئے. سارا مکہ نال آیا. حضرت ابو طالب نے نبی کریم علیہ السلام دی کنڈ مبارک تو قمیص ہٹا کے نا تے حضور دی کنڈ مبارک کعبے دی دیوار نہ لگائی تے کعبے دی دیوار نہ لگا کے تے آپ دور جا کے کھلو گے تے اس طرح کر کے عربی دا شعر پڑھیا تے اس عربی دے شعر وچ فرماتے نے کعبے والے تینوں اس گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے. جب حضور دا وسیلہ ڈالیا تے چھم چھم بارش شروع ہو گئی. مکے دے اندر میرے نبی دیاں برکتاں بچپن تو مشہور ہو گئی. حضور دے چچا ابو طالب ایک دن حضور نہ کتے سیر واسطے یا ویسے کسی کام دی غرض نہ مکے دی پہاڑیاں چ نکلے تو دور نکل گئے جتھے پیاس واسطے پانی کوئی نہیں. شدت پیاس نال حضرت ابو طالب دی طبیعت بڑی ناساز ہو گئی. بچپن رسول سیرت نگار فرماندے نے اس ویلے نبی کریم علیہ السلام نے چچا جان نو آکھیا چچا جی پیاس زیادہ ہے تے پانی منگوا لئیے. حیرت نال آکھیا بھتیجے محمد پانی کتھوں لے آؤ گے؟ سیرت نگار فرماندے نے بچپن رسول تے نبی پاک نے اپنی اڈی پتھر تے ماری تے پانی دے چشمہ بلایا. کیوں؟ یہ اسماعیل دی اڈی رگڑیاں پانی آ سکتا ہے تے نسل تے اسماعیل دی سی. اسے نبی بات تے ابراہیم دعا کر دے رہے ربنا وابعث فیہم رسولا. اڈیاں رگڑ کے پیر تو پانی کا نکالا نا اس خاندان دیاں پرانی عادتاں نے.
نبی پاک نے ایڑی مبارک ہماری پانی دا چشمہ نکلے، حضرت ابو طالب نے پانی پیتا، جان بچ گئی۔ ہن حضرت ابو طالب بچپن تو نبی پاک دے معجزات حضور علیہ السلام دیا نا عظیم شانہ دیکھ دے آ رہے، گھر دے اندر اپنی اولاد بھی موجود ہے، پر ہر ویلے نبی کریم علیہ السلام نو نال رکھنا۔ آئیے اگلی بات سنیے، ویسے میرا دل سیا جو میں واقعہ سناواں، پر میں وقت دیکھ رہا میں کہ آج تھوڑے انشاءاللہ اگلے جمعے سناواں گا۔ نبی کریم علیہ السلام بچپن تو سیاسی معاملات ابا نے عرض کی تھی یا رسول اللہ اداسی دی وجہ، توجہ، سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ کدے زمانہ سی، کدے زمانہ سی میں ایتھے بکریاں چاردا سا، ایتھے بکریاں چاردا سا۔ ہن آئیے ادھے تے ایک لفظ نبی کریم نے فرمایا میں قراریت جو بکریاں چاردا سا۔ قراریت کی یہ علماء نے دو اقوال لکھے، ایک قراریت قرات ایک پیمانہ سی، ایک پیسہ سی، جس طرح ساڑھے 1 روپیہ 2 روپے 4 روپے 10 روپے 20 روپے، اس طرح ایک پیسے دی قسم سی۔ تو بعض علماء نے فرمایا کہ قراریت مراد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کچھ پیسے لے کے بکریاں چار دے سکتے، اور ایک وجہ علماء نے لکھی کہ نہیں، قراریت اصل وچ مکے دے قریب ایک جگہ سی، دو پہاڑیاں دے درمیان جڑی نیویں جگہ دی گھاٹی، اوتھے انہوں قرات کیا جاتا سی، نبی پاک اوتھے بکریاں چار دے سن۔ اگر تے پہلا جملہ لیا جاوے کہ اگر وہ پیسے سن، تو گرانی قدر حضرات پتہ چلیا کہ نبی پاک نے بچپن تو بکریاں چارنیاں شروع کی دیاں۔ کیوں؟ جدو حضور تھوڑا جا اوپر ہوئے نا لڑکپن تو جوانی والا، تے خیال آیا میرے چاچے دی اولاد بڑی ہے، تے چاچے دے گھر کمان دا کوئی آسرا بھی نہیں، تو میرے نبی نے بیٹھ کے چاچے دے گھر لت تے لت رکھ کے نہیں کھاتا، نہیں، میرے نبی نے ڈگوری پکڑی تے چاچے دا سہارا بن کے تے بکریاں چارن ٹر پے۔ امت دے نوجوانوں نے دسیا، او میری امت دے نوجوانوں، ابو دی کمائی نو انجی نہ کھا جایا جے۔ میں محمد نے اپنے چاچے دا آسرا بنیا تے میں اپنے چاچے دے بوجھ نہیں بنیا، تسی باپ دا بوجھ کیویں بن جاتے ہو؟ نبی کریم علیہ السلام نے بکریاں چار کے بچپن جو دسیا کہ انسان او جڑا بچپن تو مشقت کرنی شروع کر دے وے، میرے نبی نے دسیا کہ میں محمد خدا دی خدائی دا شہنشاہ ہو کے کہ بکریاں چار سکنا کہ میری امت دے نوجوانوں تسی مزدوریاں نہیں کر سکتے، اپنے باپ دا سہارا نہیں بن سکتے۔ نبی کریم علیہ السلام نے بچپن کی بکریاں چاریاں، بلکہ حضرت ابو ہریرہ فرماتے نے میرے نبی نے فرمایا 1,24,000 کم و بیش انبیاء چو کوئی نبی ایسا نہیں گزریا جڑے نبی نے بکریاں نہ چاریاں ہوں، بلکہ رسول کریم علیہ السلام نے فرمایا جڑے گھر چو غربت ختم نہ ہوئے، فرمایا میں محمد دی سنت سمجھ کے بکریاں پال لبے رب دی غریبی موقع دے گا۔ یہ بکریاں نبیوں نے کیوں چاریاں؟ مثال دے طور تے حضرت موسیٰ کلیم علیہ السلام جدو حضرت شعیب علیہ السلام دے گھر گئے نا، جدو آپ نے ہجرت کی تھی تے اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اکھاں تم نبی نے سن، اکھاں دی بنائی چلی گئی، رو رو کے اللہ دی یاد چلی۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام دا گزر ہویا، وہ ایک تفصیلی واقعہ پھر کدے عرض کراں گا۔ تو حضرت شعیب دیاں دو بیٹیاں، حضرت موسیٰ کلیم انہوں کا پانی اٹھا کے جدو گھر لے آئے نا، حضرت شعیب نو کی آکھیا؟ آپ نے فرمایا میں نو گھر رکھ لو، میں تواڈے کام کاج کریا کراں گا، تے دو میریاں شرطاں نے، ایک شرط میری ہے میں بکریاں چار دیواں گا تے او دے بدلے دو چاڑا دل کرے منو دے دیا جے، چونکہ حضرت شعیب دا پتر کوئی نہیں، دوئی بیٹیاں سن، انہاں موسیٰ علیہ السلام نو پتر بنا کے گھر رکھ لیا۔ فرمایا ایک میں توڑیا بکریاں چاراں گا، میں نو کھانا پینا دے دیو، بس کھانا پینا، تے دوسری شرط دے کہ جدو میرا وقت شادی دا ہوئے میری شادی کر دیا جے، باپ بن کے میری شادی کرو۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اس ویلے نبی پاک نے فرمایا کہ حضرت موسیٰ نے کیا کہ میں بکریاں چاراں گا تے میں نو 2 ٹائم دا کھانا دے دیا جے۔ یہ دا مطلب ہے نبی بھی مزدوری کر دے رہے، بکریاں چار دے رہے، یہ کوئی اہانت نہیں، یہ کوئی کمی والی بات نہیں۔ تو نبی کریم علیہ السلام نے بھی بکریاں چاریاں، انبیاء بکریاں چار دے رہے۔ کیوں چار دے رہے؟ بڑیاں علماء نے وجوہات لکھیاں، میں ایک دو سنا دینا۔ تسا کدے ویکھیا ہوئے کہ جڑا بکریاں چار دینا، بکریاں دی عادت ہوندی ہے کہ ایک جگہ دانا، ایک جگہ اپنا غذا نہیں چندیاں، کدے ادھر کدے چھلانگ مار کے ادھر کدے ادھر۔ تے جنہیں کو 100 بکری رکھی ہوئے نا آجڑی نے، وہ
انہوں بکریاں دی عادت دا پتہ ہوندہ ہے کہ ایک بکری دوڑ کے ادھر جاندی ہے انہوں لے کے ہوندہ انہی دیر سے دوسری ٹوٹ جاندی ہے، انہوں لے کے آندہ انہی دیر تیسری ٹوٹ جاندی ہے، تیسری نو لے آندہ چوتھی تے چوتھی دے بعد پنجویں، وہ سارا دن بکریاں نو کٹھائی کردہ رہتا ہے۔ انہوں پتا ہوتا ہے کہ بکری بڑی نرم گداز جانور ہے، بڑا نرم مزاج جانور ہے، انہوں اگر ماریا تو انہیں میری مار برداشت نہیں کرنی، وہ پھر کی کردہ کہ اس آجڑی وچو غصہ ختم ہو جاتا ہے، انہوں بکریاں نال اینا پیار ہو جاتا ہے کہ انہوں پتا ہوتا ہے کہ میری بکری اجڑ چو بچھڑ گئی یا کدھر گم ہو جائے گی یا کوئی بھیڑیا یا شیر نو کھا جائے گا، وہ سارا دن بکریاں دی حفاظت ہی کردہ رہتا ہے، انہوں نے کٹھا ہی کردہ رہتا ہے، ماردہ بھی نہیں، کیوں؟ انہوں پتا میرا جانور بڑا نازک مزاج ہے، میں انہوں ماریا کہ میری مار برداشت نہیں کرے گا۔ علماء نے فرمایا رب نے نبیان دی ڈیوٹی لائی بکریاں چارو، کیوں؟ جدو نبی بکریاں چارن گے تے عادت ہو جائے گی بکریاں نو کٹھیاں کرن دی، غصہ مک جائے گا، نرمی گدازی دل چاہ جائے گی، نالے پتہ ہوئے گا انہوں نے بھی بچانا ہے تو امت نے بھی شیطان تو انجی بچانا ہے۔ گرامی قدر حضرات، نبیان نے سارے نے سواستے بکریاں چاریاں، ایدیاں دیگر بھی وجوہات علماء لکھیا پھر کدر عرض کرانگا۔ تو نبی کریم علیہ السلام ہن چاچے تو بوجھ نہیں بڑے، رسول کریم علیہ السلام دی بارگاہ چیک منگتا آیا، انہیں عرض کیتی یا رسول اللہ کچھ عطا کرو، کریم نے بلا لیا، بلا کے فرمایا تیرے کل کچھ ہے؟ انہیں عرض کیتی یا رسول اللہ میرے کل بس ایک پیالہ ہے، غالباً ایک انہیں کمیس یا چادر رکھی، نبی پاک نے فرمایا پیالہ تے چادر لیا، توجہ رکھو میرے والے، تو نوجوان گیا تھی وہ منگتا بن کے آن والا سوالی، پرانا جا پیالہ تے پرانی جی چادر لے کے آیا، ہن نبی پاک نے پیالہ تے پرانی جی چادر رکھ لی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کون ہے پیالہ تے چادر خریدے گا؟ میں نے سچی دسیو جدو بیچن والا کملی والا ہوئے، تے صحابہ دا تا دل کرنا نا پوری کائنات دیکھے چیز خرید لی جدو کملی والا بیچے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کون خریدے گا؟ ایک صحابی اٹھ کے کھلو گے یا رسول اللہ میں خریداں گا۔ میں نوجوانوں نے پیغام دے ملگا سیرت دے حوالے نہ، فرمایا کنے درم دے بدلے، انہیں آکھا جی اتنے درم، میرے نبی نے فرمایا چادر تے پیالہ لے جو درم دے دیو، نوجوان نے درم پکڑا کے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا بازار اچ جا ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لیا، اور نوجوان گیا تے ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لے آیا، نبی پاک نے اس کلہاڑی دے اندر دستہ آپ ٹھوکیا، ٹھوک کے تے انہوں کلہاڑی دے کے فرمایا، آپ نے فرمایا ایک مہینہ یا 20 دن میرے سامنے نہ ہوئی یا 15 دن جتنے بھی، فرمایا اتنے دن میرے سامنے نہ ہوئی، حضور نے فرمایا جا جنگل چے لکڑیاں کٹ کے بیچ کے آ، ان نوجوان گیا تے لکڑیاں کٹ کے مدینے بیچنیاں شروع کی تیاں، جتنے دن نبی پاک نے فرمایا سی انہیں دن بعد آیا تو کلہاڑی موڑے تے رکھی، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سناتے رکھی حالات کیسے نے، انہیں عرض کی تھی یا رسول اللہ آگے کھان انہیں سے ملدا، انہیں سمجھ نہیں ہوندی رکھاں کتے، انہیں سمجھ نہیں آ رہی میں انہیں رکھاں کتے، تو کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے بھیک نہیں کیتی، اگر بھیک دا رواج کر دیں تو لوگ منگتے بن جاتے، میرے نبی نے محنت کا رواج دیتا، انہوں فرمایا جب محنت کر دے ہاڑی لگا، اور یار لومڑی شیر دا ماریا کھا جاندی ہے، پر شیر آپ بھی کھاندہ ہے تو لومڑی نہ کھاندہ ہے، لومڑی نہ بنو شیر بنو، کسے دا ماریا نہ کھاؤ، آپ بھی کھاؤ تو دوسرے نو بھی کھلاؤ، یہ انسان دی عظمت ہے، یہ شیرہ والی زندگی ہے۔ تو نبی کریم علیہ السلام نے بچپن تو محنت کر کے اپنی امت نوجوانوں کو دسیا کہ میری امت دے ہو نوجوانوں اپنے باپ، اپنے دادے، اپنے چاچے، اپنی ماں دے سر دا بوجھ نہ بنے ہو بلکہ سہارا بنے آگے، یہ نبی پاک دی سیرت درانگے۔ انشاءاللہ اگلے جمعے اتنی گل دا آغاز کرانگے، اللہ تعالیٰ میری اور تھوڑی آج بھی حاضری قبول فرمائے۔